شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا إخواني في الله أوصيكم ونفسي بتقوى الله قال الله تعالى في القرآن المجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم حضرات گرامی، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے۔ اللہ تعالیٰ نے سانو ساریاں نو اپنی رحمت دے نال انسان بنایا۔ اگر غور کیتا جائے، انسان یہودی، عیسائی، سکھ اور مجوسی بھی نے، لیکن اللہ دی خاص رحمت، فضل اور احسان ہے کہ اللہ تعالی نے سانو انسان ہون دے نال نال مسلمان بھی بنایا، اور امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام بھی بنایا۔ اللہ تعالی دی حمد و ثنا تو بعد درود و سلام سید الاولین والآخرین، امام الرسل، امام الانبیاء، حبیب کبریا، احمد مجتبی،
جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے جنہ دی ہر بات ساڈے واسطے حرف آخر ہے اور جنہ دی ہر بات قیامت تک دے آنے والے لوگاں واسطے دین ہے، جنہ دی بات نو تسلیم کر لین دے نال انسان جنت دا وارث بن جاندا ہے، اور جنہ دی بات نو ٹھکرا دین دے نال انسان دنیاوی اعتبار دے نال چاہے کتنا ہی بڑا کیوں نہ ہوئے جہنم دا ایندھن بن جاندا ہے۔ اس واسطے دعا کریا کرو اللہ ساری زندگی پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ حضرات گرامی، آج دے خطبہ جمعۃ المبارک اندر میں جو چند باتاں عرض کرنی چاہنا، بڑی توجہ دے نال سماعت فرمانا۔ سارے تو پہلی بات کہ انسان دا یہ عقیدہ ہونا چاہیے کہ اولاد عطا کرن والا کون ہے؟ اللہ۔ اللہ تو علاوہ کوئی اولاد عطا کرن والا نہیں ہے۔ اللہ تو علاوہ کسی دے پاس اولاد دے خزانے نہیں نے۔ اے میرے اللہ دی مرضی ہے، وہ جنوں چاہے عطا کر دے۔ اے میرے اللہ دی مرضی ہے، وہ جنوں چاہے انکار کر دے۔ اے میرے اللہ دی مرضی ہے، وہ عطا کرن تے آ جائے تے بیٹے ہی بیٹے عطا کر دے۔ اور اے میرے اللہ دی مرضی ہے، وہ عطا کرن تے آئے تے بیٹیاں ہی بیٹیاں عطا کر دے۔ لیکن ساڈے معاشرے اندر اس طرح ہویا کردا ہے کہ اگر کسی دے ہاں اولاد نہ ہوئے وہ در بدر دیاں ٹھوکرا کھان لگ پیندا ہے۔ جی فلاں دربار تے چلے جاؤ، فلاں بزرگ دے پاس چلے جاؤ، اتھوں اولاد ہو جائے گی۔ حضرات، اوتھے جان تو بعد اگر اولاد ہو بھی جائے وہ بھی میرا اللہ ہی عطا کردا ہے، لیکن اس بندے دا عقیدہ خراب ہو جاندا ہے۔ اے اللہ تعالی نے ایک آزمائش بنائی ہے، وہ دے کے بھی آزماندا ہے اور نہ دے کر کے بھی آزماندا ہے کہ میرا بندہ ہر حال دے اندر میرے نال رابطہ رکھدا ہے یا میرے نالوں تعلق توڑ کے اوراں دے نال تعلق جوڑ لیندا ہے۔ حضرات، اولاد عطا کرن والا صرف اور صرف میرا رب العالمین ہے۔ اس واسطے جدو بھی اولاد دا سوال کرنا ہے صرف اور صرف اللہ پاک دے کولو کرنا ہے، اور اس عقیدے دے نال کرنا ہے کہ اللہ تو علاوہ اور کوئی میریاں دعاواں سنن والا نہیں، اللہ تو علاوہ اور کوئی میریاں دعاواں نو سن کر کے قبول کرن والا نہیں ہے۔ اولاد ملے میں تب بھی اللہ دی رضا تے راضی، اولاد نہ ملے میں تب بھی اللہ دی رضا تے راضی۔ میرے بھائیو، دوسری بات یہ ہے کہ جدو بھی اللہ دے کولو اولاد دا سوال کرنا ہے تو نیک اولاد دا سوال کرنا ہے۔ یا اللہ منو نیک اولاد عطا فرما، وگرنہ بڑے ایسے لوگ اس کائنات اندر آئے نے جڑے پہلے تے دعاواں کر دے رہے کہ یا اللہ اولاد عطا کر دے، اللہ بیٹا عطا کر دے۔ اللہ نے دعاواں سنیاں لیکن نیک بیٹے دا سوال نہیں سی کیتا، نیکی تے اپنی اولاد دی تربیت نہیں سی کیتی۔ آج وہی بزرگ دعاواں پہ کر دے نے یا اللہ جویں دتا ہے انج واپس بھی لے لے، اس اولاد نالو میں ایویں ہی چنگا سی۔ لیکن ایک بات یاد رکھیا جے، اولاد دے بگڑ جان دے اندر ماں باپ دی تربیت دا ایک بہت بڑا کردار ہویا کردا ہے۔
اگر ماں باپ اولاد دی اچھی تربیت کرن ماں باپ دا نام بھی روشن ہوندا ہے. اگر ماں باپ اولاد دے نال پیار تو کرن محبت تو کرن لیکن اچھی تربیت نہ کرن اے پیار اور محبت اولاد دے بگاڑ دا سبب بن جایا کردا ہے. آج بڑے بڑے لوگ اپنی اولاد دیاں شکایتاں لے کر کے آندے نے ویکھو جی میرا بیٹا میریاں نافرمانیاں کردا ہے. کوئی کہندا میرا بیٹا مینوں جوتے ماردا ہے. کوئی کہندا میرا بیٹا اپنے باپ نو گالیاں نکالدا ہے. ہاں یہ نوبت کیوں دیکھنی پڑ گئی کہ تو اپنی اولاد دی دین تے تربیت نہیں کیتی. جدو تیرا بیٹا بے نماز ہو کر کے فجر دے وقت سویا ہوندا سی اس وقت تینوں کوئی اعتراض نہ ہویا. جدو تیرا بیٹا انگلش تعلیم واسطے تے آلہ یونیورسٹی اندر جایا کردا سی لیکن قرآن پڑھن واسطے مسجد مدرسے دا رخ نہیں سی کردا ادو تینوں کوئی اعتراض نہ ہویا. جدو تیرے بیٹے نے اپنی حجامت غیر اسلامی بنائی یہودیاں عیسائیاں دے نقشے قدم تے چلن لگ پیا ادو تینوں کوئی اعتراض نہ ہویا. جدو تیرے بیٹے دے ہاتھ دے اندر موبائل آ گیا اور اس دے اندر گندے گانے اور گندیاں فلماں اپلوڈ کر لیا گئیاں ادو تینوں کوئی اعتراض نہ ہویا. تیرا بیٹا جدو دنیا دی تربیت حاصل کردا رہیا ادو کوئی اعتراض نہ ہویا. دین تو دور رہیا ادو کوئی اعتراض نہ ہویا. اج ایک ہی بیٹا تیری ذلت کا سبب بن گیا ہے. بتلا تو اعتراض کیوں کرنا ہے؟ اعتراض تو تب کرے تو اپنے بیٹے دیاں تربیتاں اللہ دے دین دے مطابق کیتیاں ہوندیاں. حضرات گرامی تیسری بات عرض کرنی چاہنا کہ اولاد اللہ جو بھی عطا کرے بیٹا عطا کرے پھر بھی بیٹی عطا کرے پھر بھی اللہ دی رضا تے انسان نو راضی رہنا چاہیے. اپنے مالک دے گلے شکوے نہیں کرنے چاہیے. اور میں انشاءاللہ تعالی آخر تے بیٹی دی عظمت اور مقام بھی بیان کرانگا. ان دی وجہ ساڈے معاشرے اندر بیٹا پیدا ہو جائے بڑیاں بڑیاں مبارکہ دتیاں جاندیاں نے لیکن اگر کسی دے بیٹی دی ولادت پیدا ہو جائے وہ بندہ بھی پریشان ہو جاندہ ہے. ان دی جناب والا پوری فیملی پریشان ہو جاندی ہے. لوگوں نو تسلیاں دیندے نے کہ ٹھیک ہے اج بیٹی ہوئی ہے کل بیٹا بھی مل جائے گا. نانا میرا ویر اس طرح دے جملے ادا نہ کریا کرو. اپنی زبان تو جڑے اللہ دی ناراضگی دے سبب بن جان ہر حال دے اندر الحمدللہ کیا کرو. اللہ دیا تعریفاں بیان کریا کرو. اللہ دیا حمدہ بیان کریا کرو. بیٹا ملے تو تب بھی بیٹی ملے تو تب بھی اس اللہ دا شکر ادا کریا کرو اور نال دعا کریا کرو اللہ سانو اپنی اولاد دی دین دے مطابق تربیت کرن دی توفیق عطا فرما. آئیے ذرا توجہ فرمائیے اللہ پاک نے اپنے قرآن پاک اندر اعلان فرمایا ہے. میرے رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا اے میرے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر اعلان فرما دیو للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما
انہو علیم قدیر. فرمایا للہ ملک السماوات والارض. لوگو آسمان دا مالک بھی اللہ، زمین دا مالک بھی اللہ. آسمان اور زمین دے درمیان جتنے بھی خزانے نے ان سارے دا مالک میرا اللہ. اور کون میرا مالک ہے؟ فرمایا یخلق ما یشاء. میرا اللہ جو چاہتا ہے وہی پیدا کرتا ہے. حضرات گرامی اللہ جو چاہتے نے وہ پیدا کرتے اور جویں دا چاہتے نے اویں دا پیدا کرتے نے. فرمایا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء لا الہ الا هو العزیز الحکیم. فرمایا او اللہ جڑا ماں دے پیٹ اندر تہاڈیاں شکلاں بنان والا کیف یشاء جویں میرا اللہ چاہندا ہے اوویں بنا دیندا ہے. کسے نو کالا بنا دے میرے اللہ دی مرضی ہے، کسے نو گورا بنا دے میرے اللہ دی مرضی ہے، کسے نو حسین بنا دے میرے اللہ دی مرضی ہے، کسے نو بدصورت بنا دے میرے اللہ دی مرضیاں نے. کسے نو میرا اللہ غریب بنا دیندا ہے، کسے نو میرا اللہ امیر بنا دیندا ہے. کیوں؟ لا الہ الا هو العزیز الحکیم. اس تو علاوہ تے اور الہ کوئی نہیں، اس تو علاوہ تے اور مشکل کشا کوئی نہیں. او میرا اللہ غالب حکمتاں والا وے. حضرات گرامی ذرا باتاں بڑی توجہ دے نال سماعت فرماندے جانا. میں جنہ باتاں دا ذکر کرنا چاہنا. فرمایا یخلق ما یشاء. میرا اللہ جو چاہتا ہے پیدا کر دیندا ہے. اگے میرے رب العالمین نے اعلان فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور. جنوں اللہ چاہتا وے بیٹیاں عطا کر دیندا ہے، جنوں میرا اللہ چاہتا ہے بیٹے عطا کر دیندا ہے. حضرات گرامی حافظ ابن قیم رحمہ اللہ فرماتے نے بیٹی دی عظمت نو بڑھان واسطے، بیٹی دی فضیلت بیان کرن واسطے اللہ پاک نے جدو اولاد دا ذکر کیتا ہے پہلے بیٹیاں دا ذکر کیتا ہے تے بعد اندر بیٹیاں دا ذکر کیتا ہے. فرمایا میرے اللہ دیاں مرضیاں نے او جنوں چاہندا ہے بیٹے عطا کر دیندا ہے، جنوں چاہندا ہے بیٹیاں عطا کر دیندا ہے. او یزوج ذکران و اناسا. اے بھی میرے اللہ دیاں مرضیاں نے اور جنوں چاہندا ہے بیٹے تے بیٹیاں کٹیاں عطا کر دیندا ہے. وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا. جنوں میرا اللہ چاہتا ہے صاف جواب دے دیندا ہے انہو علیم قدیر. حضرات گرامی اس آیت دی تفسیر سمجھنا چاہتے جے تو امام بغوی رحمہ اللہ نے معالم التنزیل دے اندر اس انداز دے نال ترجمہ کیتا. فرماتے للہ ملک السماوات والارض. زمین و آسمان دا بادشاہ صرف اور صرف کلا اللہ. یخلق ما یشاء. وہ جو چاہتا ہے وہی پیدا کرتا ہے. یہب لمن یشاء اناسا. جنوں میرا اللہ چاہتا وے بیٹیاں عطا کر دیندا ہے. جس طرح لوط پیغمبر نو اللہ پاک نے صرف بیٹیاں ہی بیٹیاں عطا کیتیاں نے، اللہ نے بیٹا عطا نہیں کیتا. وَيَهَبُ لِمَن یشاء الذکور. جنوں میرا اللہ چاہتا ہے بیٹے ہی بیٹے عطا کر دیندا ہے. جس طرح یعقوب پیغمبر نو اللہ پاک نے بیٹے ہی بیٹے عطا کیتے نے. او یزوجہم ذکران و اناسا. جنوں میرا اللہ چاہتا ہے بیٹے اور بیٹیاں کٹھیاں عطا کر دیندا ہے. جس طرح میرے تے تواڈے پیارے پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम नू मेरे पैगंबर नू अल्लाह पाक ने बेटे भी अता कीते ते बेटियां भी अता कीतियां ने। व यजअलु मन यशाउ अकीमा, जिन्नू मेरा अल्लाह चाहता है कुछ भी अता नहीं करता। जिस तरह याहिया पैगंबर नू ना अल्लाह पाक ने बेटा अता कीता है ते ना ही बेटी अता कीती है। ये मेरे अल्लाह दिया मर्जियां ने। ओ देन ते आ जे देंदा ही जांदा है, इनकार करन ते आ जाए अपने नबियां नू भी इनकार कर देंदा है। हजरात गिरामी यही आयत एक दफा सैयद अब्दुल गनी शाह रहीमहुल्लाह बयान पे करते ने। बयान करदियां करदियां अक्कां दे अंदरों आंसू जारी हो गए। पर मानते ने कुरान पाक दा फैसला किए या बोली मैयशा इनासा, जिन्नू मेरा अल्लाह चाहता वे बेटियां ता कर देंदा है। पर माने लगे आज जेड़े मेरे दाई साइड ते स्टेज ते बुजुर्ग बैठे ने इन्हां नू अल्लाह पाक ने सिर्फ बेटियां ही बेटियां ता कीतियां ने। पर मानदे वा या यशाउज़्ज़ुकूर, जिन्हों अल्लाह ताला चाहता है बेटे बेटे अता कर देंदा है। पर मामदे जेड़े इधर बुजुर्ग बैठे ने उन्होंने अल्लाह पाक ने सिर्फ बेटे बेटे अता कीते ने। औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा, जिन्हों मेरा अल्लाह चाहता है बेटे ते बेटियां कट्ठियां अता कर देंदा है। पर मामदे मजमे दे अंदर जितने लोग बैठे ने कोई बेटियां वाले ने कोई बेटियां वाले ने, कईयां नू अल्लाह ताला ने बेटे और बेटे इकट्ठे अता कीते ने। पर मानदे यजअलु मन यशाउ अकीमा, जिन्नू मेरा अल्लाह चाहता है कुछ नहीं अता करदा। पर मानदे लोगो वेखो अब्दुल गनी शाह तुहाडे सामने जड़ा बयान पिया करदा है ओनू अल्लाह ने ना बेटा अता कीता ते ना बेटी अता कीती है। लेकिन मेरे अल्लाह मैं फिर भी तेरी रजा ते राजी हां। ए मेरे अल्लाह मैं फिर भी तेरे फैसलियां ते राजी हां। ए मेरे अल्लाह ये तेरियां मर्जियां ने। तियां दवे पुत्र दवे ओदी रजा, तियां दवे पुत्र दवे ओदी रजा, कुछ भी ना दवे ओनू कौन पूछेगा। तियां पुत्र लोको मोती अनमोल ने, ये सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने। ये ते मेरे अल्लाह दियां मर्जियां ने। और जिन्नू चाहता वे अता करदा है, जो चाहता है अता करदा है, जिवें चाहता है अता करदा है। हज़रात गिरामी इस वास्ते जदों भी औलाद का सवाल करना है ते सिर्फ अल्लाह पाक दे कोलों करना है। ये नहीं कि औलाद ना होवे, एक ते बंदा औलाद तो महरूम रह जाए, दूसरा बंदा अकीदे दा बेड़ा गर्क कर ले, दर बदर दा पुजारी बन जाए, दर बदर ते जा करके सर झुकान वाला बन जाए, दर बदर दियां ठोकरां खान वाला बन जाए। हज़रात गिरामी पहली बात के औलाद अता करने वाला कौन है? अल्लाह। अल्लाह तो इलावा कोई औलाद अता करने वाला नहीं। इस वास्ते जदों भी औलाद मंगनी है सिर्फ और सिर्फ अल्लाह पाक दे कोलों मंगनी है। दूसरी बात कि जदों भी औलाद का सवाल करना है ते नेक औलाद मंगनी है, साले औलाद मंगनी है। अब वेख अल्लाह दे पैगंबर अल्लाह दे कोलों दुआवां पे करदे ने। हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम काफी ज्यादा उम्र गुजर चुकी है, लेकिन औलाद की मुहब्बत अल्लाह पाक ने हर इंसान दे दिल अंदर पैदा कीती है। हर बंदे दा दिल करदा मेरी औलाद होवे, अल्लाह ताला मैनू बेटे और बेटियां अता करे। इब्राहीम पैगंबर बुढ़ापे अंदर आ करके अपने अल्लाह दे कोलों सवाल पे करदे ने, फरमांदे रब्बी अबली मिनस्सालिहीन, ऐ मेरे अल्लाह मैनू नेक औलाद अता कर दे। ऐ मेरे अल्लाह मैनू
صالح اولاد عطا کر دے۔ حضرات اولاد بھی اللہ دے کولو منگیے اور نال نال نیک اولاد دا بھی سوال کیتا ہے۔ اگر اولاد گندی نکل آئے والدین دی بدنامی دا سبب بن جایا کر دیے، اگر اولاد نیک نکلے نیکیاں اولاد پہ کر دیے، نام ماں باپ دا روشن ہوندا ہے۔ تائیوں تے میرے پیغمبر نے فرمایا ہے نا، لعین ہے او انسان، لعنتی ہے او انسان جڑا اپنے والدین نو گالیاں نکالدا ہے۔ صحابہ کرام نے بڑا تعجب کیتا، محبوب جی ایک دوسرے دے والدین نو تے لوگ گالاں نکالے ہی کردے نے، پر اپنے والدین نو کون گالیاں نکالدا ہے؟ میرے پیغمبر نے فرمایا دو بندے جدو آپس اندر لڑ پے، ایک نے دوسرے نو گالی نکالی، دوسرے نے اینو گالی نکالی، میرے محبوب فرماندے نے انہاں دونوں نے ایک دوسرے دے والدین نو گالی نہیں نکالی بلکہ دونوں نے اپنے ماں باپ نو گالیاں نکالیا نے۔ اور نوجوانوں اس بات کا خیال رکھیا کرو، کیا ساڈی گفتگو دی وجہ دے نال ساڈے ماں باپ بدنام تے نہیں ہو رہے؟ کیا ساڈی گفتگو دی وجہ دے نال ساڈے کردار دی وجہ دے نال کیا ساڈے باپ اور میری ماں تے کوئی حرف تے نہیں آ رہا؟ اولاد نیک عمل کرے، لوگ تعریفاں کر دے، ویکھو جی فلاں دا بیٹا ہے نا جن نے اتنی ترقی حاصل کر لی ہے، اے فلاں دا بیٹا ہے جن نے کبھی کسی نو دکھ نہیں پہنچایا، اے فلاں دا بیٹا ہے جن دی زبان تو لوگ محفوظ نے۔ میرا ویر اپنی اولاد دی نیک تربیت کرے یا کر، اور اس تو بھی پہلے جدو اللہ دے کولو سوال کرنا ہے تے نیک اولاد دا سوال کرنا ہے۔ ابراہیم پیغمبر اللہ دے کولو سوال پہ کردے نے، فرماندے نے ربی ابلی من الصالحین، اے میرے اللہ مینوں نیک اولاد عطا کر دے۔ میرے رب العالمین نے اعلان فرمایا اے میرے خلیل اللہ تسی میرے کولو منگیا تے جویں دا منگیا میں اوویں دا ہی عطا کر دیتا۔ فبشرنا بغلام حلیم، اے میرے خلیل اللہ میں تانوں بڑا فرما بردار بیٹا عطا کراں گا، اتنا فرما بردار ہوئے گا میرے خلیل اللہ تسی گردن تے چھریاں بھی چلا دو گے او تابعداری دا حق ادا کر دوے گا۔ ایسی اولاد دی تربیت کر، ایسی اولاد دا اللہ دے کولو سوال کر کہ دین واسطے جدو قربانی دینی پڑے تیری اولاد ہر وقت ہی تیار رہے۔ حضرات گرامی باتاں بڑی توجہ دے نال سما فرماندے جانا۔ اسی طرح ذکری علیہ السلام اللہ دے کولو دعاواں پہ کر دے، ربی ابلی من لدنک ذریۃ طیبہ، اے میرے اللہ میرا عقیدہ اے وے کہ تیرے علاوہ اولاداں دین والا کوئی نہیں، اللہ تیرے علاوہ میریاں دعاواں سن والا کوئی نہیں۔ یا اللہ میں تیرے کولو سوال پیا کرنا وا، اے میرے اللہ میں تیرے کولو پیا منگنا وا، یا اللہ مینوں نیک بیٹا عطا کر دے۔ میرے رب العالمین نے بیٹا عطا کیتا، پر میرے ذکریہ تسی میرے کولو منگیا تے نیک منگیا، ہن میں عطا کر رہا ہوں۔ ٹھیک ہے تسی میرے کولو سوال کیتا، میں تانوں ایسا نیک بیٹا عطا کر دیتا ہے، اے میرے ذکریہ او بیٹا تہاڈا ہوئے گا تے نبی ساڈا ہوئے گا۔ فرمایا تسی نیک بیٹے دا سوال کیتا ہے، اسی تانوں اپنا نبی عطا فرما چھڑے ہے۔ نبی تو بڑھ کر کے اور کون نیک انسان ہو سکتا ہے؟ آئیے ذرا توجہ فرماندے جانا، اللہ پاک نے قرآن پاک اندر نا اہل ایمان دیاں دعاواں دا ذکر کیتا، فرمایا جڑے میرے نیک بندے ہویا کردے نے، جڑے اہل ایمان ہویا کردے نے، وہ اللہ
کولو کیڑیاں دعاواں کردے نے میرے رب العالمین نے اعلان فرمایا اہل ایمان اللہ دے کولو دعاواں کردے نے ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین وجعلنا للمتقین اماما اللہ دے کولو اہل ایمان نیک بیویاں دا تے نیک اولاد دا سوال کردے نے یا اللہ اولاد ایسی عطا فرما جڑی ساڈی اکھاں دی ٹھنڈک بن جائے جڑی سینے دا سرور بن جائے جڑی اکھاں دی ٹھنڈک اور دل دا چین بن جائے یا اللہ نیک اولاد عطا فرما اے میرے اللہ ایسی اولاد عطا فرما جن دی وجہ تو دنیا بھی بہتر ہو جائے تے آخرت بھی بہتر ہو جائے حضرات گرامی بڑے بڑے ایسے لوگ نے جنہ اللہ دے کولو دعاواں کیتی اللہ نے بیٹا عطا کر دیتا لیکن بیٹا ملن تو بعد اس رب دے دین واسطے وقف نہیں کیتا اللہ دی توحید واسطے وقف نہیں کیتا پیغمبر دی سنت واسطے وقف نہیں کیتا کہندے ویکھو جی ایک ہی تے بیٹا ہے اندیاں سی تربیتاں دین تے کریے ایک کھائے گا کتوں تے پیے گا کتوں اے جناب والا اگر ایک ہی بیٹا مولوی بن گیا تے اندے کردہ نظام کیویں چلے گا اسی اندہ مستقبل بنانا چاہنے بھی دسو مستقبل کیویں بناؤ گے کہنے لگے اے انگلش سکول اندر تعلیم حاصل کرے گا اے بڑیاں بڑیاں یونیورسٹی اندر تعلیم حاصل کرے گا اے جناب انگلش ممالک دے اندر جا کر کے بڑیاں بڑیاں ڈگریاں لے کر کے آئے گا جدو اے ڈگریاں مل گئیاں تے ساڈا بھی نام روشن ہو جائے گا تے ساڈے بیٹے دا مستقبل بھی بن جائے گا انہیں بیٹے تے پیسہ بھی خرچ پہ کر دینے دین مفت پڑھایا جا رہے ہیں ادھر بھیجن واسطے تیار ہی نہیں ہے ادھر پیسے لگ رہے نے ڈگریاں حاصل کرن واسطے یہ بڑے بڑے دور دراز دے سفر کرام دینے ساڈا بیٹا جناب بڑیا بڑیا ڈگریاں لے کر کے آ رہے ہیں انہیں بیٹا پڑھ گیا وے تے باپ مر گیا وے آگے باپ دی پئیے تے بیٹے نو پتہ ہی نہیں ہے کہ میں اپنے باپ دا آخری حق کیویں ادا کرنا ہے میں اپنے باپ واسطے کیڑیاں کیڑیاں دعاواں کرنیاں نے میں اپنے باپ واسطے اللہ دے کول التجاواں کیویں کرنیاں نے سکا باپ ہے باپ دی کروڑاں دی جائیداد دا وارث بن رہا ہے لیکن اینو کوئی پتہ نہیں باپ نو کفن کیویں پہنانا ہے اینو کوئی پتہ نہیں باپ نو غسل کیویں دینا انہوں کوئی پتہ نہیں باپ دا جنازہ کیویں پڑھنا ہے ان دے نالوں بڑا بدبخت انسان بھی کوئی ہو سکتا ہے کہ جن دے باپ دی میت سامنے پڑی ہوئے تے انہوں باپ دے حق اندر کرن واسطے دعاواں نہ آندیا کون حضرات گرامی اولاد دی تربیت نیک کرو نیکی تے کرو یہ بہت بڑا صدقہ جاریہ بن جائے گا جتے میرے پیغمبر نے نہیں فرمایا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماتے نے ایک بندہ فوت ہو جاندہ ہے اچانک جنت دے اندر ان دا درجہ بلند ہو جاندہ ہے آقا علیہ السلام فرماتے نے جدو ان دا جنت دے اندر درجہ بلند ہو گیا اے اپنے اللہ دے اگے عرضہ کردہ ہے اے میرے مولا جب تک میں تیری جنت دے اندر آیا میں کوئی نیک عمل تے کیتا نہیں ہے یا اللہ میرا درجہ کیویں بلند ہو گیا میرے رب العالمین اعلان فرماندے او میرے بندے تیرا او والا بیٹا جنوں دین دی تعلیم دے کر کے دنیا تو آ گیا سی جنوں قرآن پڑھا کر کے آ گیا سی حضرات اندہ مطلب اے نہیں کہ اولاد نو دنیاوی علوم نہ سکھائے جان حضرات سکھانے چاہیے نے یہ دنیا تے رہن واسطے ایک
فن نے دنیا نو حاصل کرن واسطے دنیاوی تعلیم بھی حاصل کرنی چاہیے، لیکن ان دے نال نال دین دا علم اپنی اولاد نو لازمی سکھایا جے، قرآن لازمی پڑھا کر کے جایا جے، حدیث دا علم لازمی پڑھا کر کے جایا جے۔ دنیاوی علوم دی حیثیت کی ہے، ادھر اکھاں بند ہو گئیاں، جتنا روپیہ پیسہ لگا سی وہ سارا ضائع ہو گیا، وہ ڈگریاں دی وہ عہدیاں دیاں تمام حیثیتاں ختم ہو گئیاں، لیکن اللہ دے قرآن دی پیغمبر دی حدیث دی تعلیم دی برکت کی ہے، ادھروں بندہ فوت ہوندا ہے نال ہی اولاد صدقہ جاریہ بن جاندی ہے۔ آکھیا تیرا او والا بیٹا جنوں دین سکھا کر کے دنیا تو آیا سی، اج نے قرآن دیاں تلاوتاں بھی کیتیاں نے، اونے تیرے حق اندر دعاواں بھی کیتیاں نے، دعا اونے دنیا اندر کیتی ہے، درجہ تیرا اسی جنت اندر بلند کر چھڑیا ہے۔ حضرات گرامی، اللہ دے کولو نیک اولاد منگنی ہے تے اولاد دی نیکی تے تربیت کرنی ہے، اور جدو اللہ کولو اولاد منگو نا نال کوئی نہ کوئی نظر بھی مننی چاہیے، یا اللہ بیٹا ہویا تو تب، بیٹی ہوئی تو تب میں تیرے دین دا خادم یا تیرے دین دی خادمہ بنا دیواں گا۔ دیکھو حضرت عمران دی بیوی ہے، اللہ دے کولو دعا بھی کر دیئے، پہلے اولاد موجود نہیں ہے، انج کر کے دیکھیا ایک چڑیا اپنے بچیاں نال پیار بھی کر دیئے، ماں دا دل پر آیا، اے مالکہ تیریاں مرضیاں نے، تو چاہے تے پرندیاں نو عطا کر دے، اللہ تیریاں مرضیاں نے، تو نہ دینتے آئے، ابھی تک میرے پاس اولاد نہیں ہے، یا اللہ میں تیرے کولو اولاد منگنی ہاں، نال تیرے کولو ایک جناب نظر بھی من رہی ہاں کہ یا اللہ مینوں اولاد عطا فرما۔ اے بی بی دا منگن دا انداز اللہ دے کولو اور اولاد دی خواہش اور اولاد دی دین تے تربیت دے ارادے اتنے پسند آئے نے، اللہ نے قرآن دے الفاظ دی صورت اندر میرے محمد دے سینے تے نازل فرما چھڑے ہے صلی اللہ علیہ وسلم۔ آؤ ذرا توجہ کر دے جانا کس انداز نال اللہ دے کولو منگیا، قرآن کہہ رہے ہیں اذ قالت امرأۃ عمران رب انی نذرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم فلما وضعتها قالت رب انی وضعتها انثى والله اعلم بما وضعت وليس الذكر كالانثى واني سميتها مريم واني اعيذها بك وذريتها من الشيطان الرجيم فتقبلها ربها بقبول حسن وانبتها نباتا حسنا وكفلها زكريا كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغیر حساب۔ حضرات گرامی، اے حضرت عمران دی بیوی ہے، اما جی مریم دی والدین، مفسرین نے انہاں دا نام بی بی حنا لکھے ہے۔ اے اللہ دے کولو دعاواں پیاں کر دیا نے، یا اللہ مینوں اولاد عطا کر دے، اے میرے اللہ تو مینوں اولاد عطا کریں گا، میں تیری بندی تیرے نال وعدہ بھی کرنی آ، اے میرے اللہ
اللہ میں نظر بھی مننی یا اللہ بیٹا عطا کرے تو تب بھی، اللہ بیٹی عطا کرے تو تب بھی، یا اللہ یا تے اپنے بیٹے نو تیرے دین دا خادم بنا دیواں گی، یا پھر اپنی بیٹی نو تیرے دین دی خادمہ بنا دیواں گی۔ حضرات گرامی ولادت دا وقت آ گیا، اللہ پاک نے بیٹی عطا کیتی ہے، ان دل اندر ماں سوچ رہی ہے اے اللہ اگر بیٹا مل جاندا تے تیرے دین دیا خدمتاں کردا، یا اللہ اے بیٹی مل گئی ہے، اے میرے اللہ میں تیرے دین واسطے وقف کر رہی ہوں، لیکن میرے مولا اے بیٹی دین دیا خدمتاں کیویں کرے گی؟ اے میرے اللہ اے بیٹی ہو کر کے عورت ہو کر کے تیرے دین دیا خدمتاں کیویں کرے گی؟ حضرات گرامی اللہ دا قرآن کی کہہ رہے ہیں وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثَىٰ، اے بی بی کیویں دیا گلاں بھی کرنی ہے جویں دی تینوں بیٹی عطا کیتی ہے، کوئی کائنات اندر کسے عورت نو ایسا مقام نہیں دیتا، تینوں بڑی شانہ والی تے بڑی عظمتاں والی بیٹی عطا کیتی ہے۔ حضرات گرامی ایک اور نے سیدہ مریم سلام اللہ علیہا انہاں دیاں تربیتاں بھی ہو رہی نے، پہلے اللہ دے کولو نیک اولاد دا سوال کیتا ہے اور نیکی تے تربیتاں بھی ہو رہی نے۔ کون تربیتاں کر رہے نے؟ حضرت زکریا علیہ السلام، اور تربیتاں پھر پتہ کیویں دیا ہوئیا؟ حضرت زکریا علیہ السلام ایک بند اجرے دے اندر اما جی مریم دیا کفالتاں پہ کر دینے، اما جی مریم دیا تربیتاں پہ کر دینے۔ ایک دن حضرت زکریا علیہ السلام کتے دور چلے جاندے نے، مریم دا خیال ذہن دے اندروں نکل گیا، جدو واپس آندے نے آ کر کے سوچ دے نے مریم دی بھوک اور پیاس دی وجہ دے نال کیفیت تبدیل ہو چکی ہوئے گی، لیکن دروازہ کھول دے نے حیران رہ جاندے نے۔ اللہ پاک نے مریم نو بے موسم پھل عطا کر دیتے نے۔ حضرات گرامی اگو ان تربیت ویکھیا جے، اولادی نیک تربیت ویکھیا جے، جدو بے موسم میں پھل ویکھ کے فوراً ہی سوال کر دینے یا مریم انا لکی ھذا، اے مریم اے پھل تینوں کنے عطا کیتے نے؟ اما جی مریم فرماتی نے قالت ہوا من عند اللہ، خالو جی اے پھل مینوں میرے اللہ نے عطا کیتے نے، اور میری تربیتاں دا اثر ویکھ لو، میرا عقیدہ سن لو، میرا رب العالمین دے متعلق عقیدہ کیے۔ اما جی مریم کہندیا خالو جی سن لو نا، ان اللہ یرزق من یشاء بغیر حساب، میرا اللہ جدو دین تے آ جاندا ہے وہ موسم ویندا نہیں ہے، میرا اللہ جدو دین تے آ جاندا ہے وہ بند کمرے ویندا نہیں ہے، میرا اللہ جدو دین تے آ جاندا ہے وہ اپنے بندیاں نو بغیر حساب تے رزق عطا کر دیندا ہے۔ حضرات گرامی پہلی بات عرض کیتی ہے اولاد اللہ دے کول منگنی ہے، دوسری بات اولاد نیک منگنی ہے تے نیکی تے تربیتاں کرنیاں نے، اور تیسری بات جدو میرا اللہ عطا کر دوے بیٹا عطا کرے تو بیٹی عطا کرے تو تب بھی میرے اللہ دی رضا تے راضی رہنا ہے، اپنے ماتھے تے بل نہیں ڈالنے کہ میرے کول بیٹیاں بیٹیاں نے، مینوں اللہ نے بیٹا عطا نہیں کیتا۔ حضرات گرامی بیٹی دی ولادت تے پریشان ہونا، بیٹی دی ولادت دے موقع تے زبان تو غلط جملے ادا کرنا، اے تے زمانہ جاہلیت دی ایک رسم ہویا کردی سی۔ اللہ دا قرآن پہ اعلان کردا ہے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ
ظل وجهه مسودا وهو كظيم. فرمایا جڑے جاہل لوگ سی انہاں نو جدو بیٹیاں دی بشارت دتی جاندی سی، قرآن کی کہہ رہے ہے بیٹیاں دی بشارت دتی جاندی سی، یعنی کہ بیٹی دا پیدا ہونا یہ بڑی ہی خوشخبری والی بات ہے، یہ پریشانی والی بات نہیں، بلکہ اے اللہ دی رحمت، اللہ دا فضل، اللہ دا کرم اور احسان ہویا ہے، اللہ نے تینوں بیٹی دا باپ بنا چھڑے ہے. آؤ ذرا توجہ فرمانا، اے جاہل لوگ کی کیتا کر دے سی. ظل وجهه مسودا وهو كظيم. جدو بیٹی دی پیدائش ہوندی سی، بیٹی بعد اندر پیدا ہوندی سی، ان دے زندہ در غور کرن دے پروگرام پہلے ہی بنا لے جاندے سی. حضرات گرامی، جہال لوگ، جہالت دے اندر رہنے والے لوگ میرے پیغمبر دی آمد تو قبل اے بچیاں نو زندہ در غور کر دیندے سی. آج بھی بیت اللہ تو باہر نکلیے او مقام اسی طرح موجود ہے نا جس مقام تے بچیاں نو زندہ دفن کیتا جاندا سی. اللہ دا قرآن پہ اعلان کردا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. اے زندہ در غور کیتی جان والی بچی کل اپنے باپ دا قیامت والے دن گریبان پکڑے گی، آکے گی اے میرے مولا اندے کولو سوال کرتے صحیح نہ، میرا گناہ کی سی، میری خطا کی سی، میری غلطی کی سی، نہ تے میں اندی عزت نو داغ لگایا نہ تے میں اندے تے کوئی ایسا ہی جرم کر دیتا کہ اے مینوں قتل کر دوے، ابھی میں چند ایام دی سی تے انہیں مینوں قتل کر دیتا. اے میرے اللہ جو تیری انصاف والی عدالت قائم ہو چکی ہے، یا اللہ اندے کولو سوال کر کہ انہیں مینوں زندہ درگور کیوں کیتا، انہیں مینوں زندہ زمین دے اندر دفن کر کے قتل کیوں کیتا. حضرات گرامی، میرے پیغمبر دی آمد تو پہلے جندے آپ بچی پیدا ہو جایا کرتی سی، ان دے چہرے تے بل پڑ جایا کردے سی، چہرہ کالا ہو جایا کردا سی غصے دے نال، لیکن میرے پیغمبر رحمت بن کر کے آئے، میرے پیغمبر رحمت دا پیغام لے کر کے آئے، میرے پیغمبر آپ بھی رحمت، میرے پیغمبر دا نظام بھی رحمت، میرے پیغمبر دا دین بھی رحمت، میرے پیغمبر دی شریعت بھی رحمت، میرے پیغمبر دا ایک ایک عمل رحمت ہے، میرے پیغمبر دا ایک ایک قانون رحمت ہے. آج لوگ کہندے ویکھو جی حقوق نسواں واسطے بل منظور کرانے پین گے، آج لوگ کہندے نے عورت نو تحفظ ملنا چاہیے، آج لوگ کہندے نے عورت نو بھی مقام ملنا چاہیے. بھی کس طرح دا تسی عورت نو مقام دینا چاہندے جے؟ اللہ دی قسم جو عورت نو مقام شریعت نے دتا وے، کائنات دے اندر کوئی انسان نیا قانون بنا کر کے عورت نو کوئی بڑا مقام نہیں دے سکتا. آج انگریز نے کی کیتا، عورت نو آزادی دا نام دے کر کے اخبارات دے اندر اشتہار بنا دیتا. کوئی کمپنی ادو تک نہیں چلتی جب تک ان دا اشتہار دے اوپر کوئی عورت موجود نہ ہوئے. آج عورت نو جناب آزادی دا نام دے کر کے عورت نو مقام کیڑا دیتا ہے؟ اس مقام تے غور کرو. زیادہ تو زیادہ انہوں جناب والا کلرک بنا دیتا، یا پھر عورت نو ریسپشن تے بٹھا دیتا گیا. عورت نو آزادی دا نام دے کر کے مقام کیڑا دیتا ہے؟ کتے فضائی مہمانہ دی میزبان عورت نو بنا دیتا گیا، کتے بساں دے اندر غیر محرمہ نو پانی پلان والی بنا دیتا گیا. اے عورت نو مقام نہیں ملیا بلکہ عورت نو ذلیل کیتا جا رہا ہے، عورت نو ذلت تے مقام تے پہنچایا جا رہا ہے. جڑا
جڑا عورت نو مقام اسلام نے دتا سی، اللہ دی قسم کوئی بھی نیا قانون عورت نو اس تو بڑا مقام نہیں دے سکدا۔ اب ویکھو نا، پہلے عورت دا مقام ہی کوئی نہیں، بچی پیدا ہوندی زندہ دفن کر دتی جاندی ہے، بچی پیدا ہوندی ہے چہرے تے بل پڑ جاندے نے، بچی پیدا ہوندی ہے چہرہ کالا ہو جاندا ہے، لیکن میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی آمد ہوئی ہے، آپ دی آمد دی برکت دے نال عورت نو ایسا مقام مل گیا۔ عورت پیدا ہوندی ابھی بچی ہوندی ہے، اپنے باپ واسطے رحمت بن جاندی ہے، تھوڑا جہا عرصہ اور گزردا ہے یہ جوان ہو جاندی ہے، اپنے بھائیاں دی غیرت بن جاندی ہے۔ حضرات گرامی کچھ عرصے تو بعد ان دی شادی ہو جاندی، نکاح ہو جاندا ہے، یہ اپنے شوہر دی عزت بن جاندی ہے۔ شادی تو بعد اللہ پاک اس نو اولاد عطا کردے نے، اے ماں بن جاندی ہے۔ لوگو جدو ماں بن جاندی ہے ان دے قدماں تھلے جنت بن جاندی ہے۔ اس تو بڑھ کر کے عورت نو مقام کون دے سکدا ہے؟ جڑا شریعت نے مقام دتا ہے نا، اس واسطے میرا ویر بیٹیاں دی پیدائش تے پریشان نہیں ہونا، بلکہ اللہ دا شکر ادا کرنا ہے۔ امام احمد بن حنبل رحمہ اللہ جدوں بھی کسے دے بیٹی دی پیدائش ہوندی اونوں مبارک دین جاندے، انہاں دا ایک شاگرد کہندا ہے میرے ہاں 7 بیٹیاں پیدا ہوئیاں، 7 دی مرتبہ حضرت امام احمد بن حنبل رحمہ اللہ بن مبارک کن الفاظ دے نال دیندے نے، اللہ دے بندے تو کتنا قسمتاں والا انسان ہے، تیرے علم اندر ہونا چاہیے اللہ نے اپنے انبیاء نو بھی بیٹیاں دا باپ بنایا سی۔ حضرات گرامی کتے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج اپنی امت دیاں تربیتاں پہ کر دینے۔ میرے پیغمبر فرماندے لا تکرا البنات، اور لوگوں بیٹیاں نو برا نہ جانیا جے، بیٹیاں دی وجہ دے نال پریشان نہ ہویا جے، کیوں؟ وَإِنَّهُنَّ الْمُؤْنِسَاتِ الْغَالِيَاتِ، میرے پیغمبر فرماندے نے یہ بیٹیاں تے اپنے باپ نال پیار کرن والیاں بڑیاں ہی قیمتی چیز ہویا کر دیا نے۔ حضرات گرامی بعض دفعہ دیکھے ہے او پیار اولاد اپنے باپ نال نہیں کر دی، او پیار بیٹا بھی اپنے باپ نال نہیں کردا جڑا پیار بیٹی اپنے باپ نال کر دی ہے۔ وندے نہیں جے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے ایک دفعہ کافرہ نے اوجری سٹ دیتی ہے، اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دی بالکل چھوٹی جی عمر ہے، نالے اپنے باپ تو اوجری پیاں ہٹاندیاں نے تے نال نال کہہ رہی ہیں اے میرے اللہ میرے باپ دا قصور تے کوئی نہیں، اے میرے اللہ میرے باپ دی خطا تے کوئی نہیں، یا اللہ ایک ہی قصور ہے کہ میرا باپ تیری توحید دا اعلان پیا کردا ہے، اے میرے اللہ جنہ میرے باپ نو تکلیفاں پہنچائیاں نے یا اللہ انہاں نو تباہ و برباد کر دے۔ حضرات گرامی بیٹی نے ہاتھ اٹھائے باپ دے حق اندر، جڑے جڑے اس وقت میرے پیغمبر نو تکلیفاں پہنچا رہے سی سارے دے سارے بدر اندر ہلاک ہو گئے نے۔ بیٹیاں دے دل اللہ نے بڑے نرم بنائے نے، انجتے میرے پیغمبر نے نہیں فرمایا من کان لہو ثلاث بنات، جنہوں اللہ پاک 3 بیٹیاں عطا کرے فصبر علیہن وَأَطْعَمَهُنَّ وَسَقَاهُنَّ وَكِسَاهُنَّ، میرے پیغمبر فرماندے نے بیٹیاں دی پیدائش تے او بندہ نشکری نہ کرے، فَصَبَرَ عَلَيْهِنَّ صبر دا مظاہرہ کرے، انہاں دے اچھے کھان دا انتظام کرے، اچھے پین دا انتظام کرے، اچھے لباس دا انتظام کرے، اچھی غذا دا انتظام کرے، اچھی تعلیم و تربیت کرے۔ میرے پیغمبر فرماندے کن لہو حجابن یوم القیامہ، ان دیاں جڑیاں بیٹیاں نے ان دے
اور جہنم دے درمیان ایک حجاب بن جان گیا، رکاوٹ بن جان گیا۔ بیٹیاں دی تربیت دی وجہ دے نال اے بندہ جنت دا حقدار بن جائے گا۔ حضرات ایک موقع تے نا میرے پیغمبر 3 بیٹیاں دی فضیلت بیان پہ کردے نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے 3 بیٹیاں دی فضیلت میرے پیغمبر نے بیان کیتی ہے۔ ایک میرے پیغمبر دا صحابی کہنے لگا وسنتانی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیغمبر جندے کول 3 بیٹیاں نہیں 2 بیٹیاں نے، میرے پیغمبر فرماندے 2 دیاں کرے تے پھر بھی جنت اندر جائے گا۔ پھر میرے پیغمبر دے کولو صحابی نے سوال کیتا اللہ دے پیغمبر اگر کسے کول صرف 1 بیٹی ہے، میرے پیغمبر فرماندے اس 1 بیٹی دیاں تربیتاں چنگیاں کر لوے اللہ اونوں بھی معاف فرما دے گا، اونوں بھی جنت عطا کر دے گا۔ حضرات گرامی کتے میرے پیغمبر نے انج بیان فرمایا، آقا فرماندے من آل جاریت اتا تبلوا جا یوم القیامہ آنا و ہوا، میرے پیغمبر فرماندے نے جنہوں اللہ پاک نے 2 بیٹیاں عطا کیتیاں نے انہاں دی اچھی تربیت کردا ہے، قیامت والے دن انج میرے نال ہوئے گا جویں ہاتھیاں 2 انگلیاں نال نے۔ حضرات گرامی ایک دن میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تشریف فرمانے ایک عورت امی عائشہ صدیقہ دے پاس آمدی ہے۔ مسلم شریف اندر روایت موجود ہے، امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے پاس آمدی ہے، آ کر کے کہندی نال چھوٹیاں چھوٹیاں 2 بچیاں نے، آ کر کے کہندی سیدہ عائشہ نو عائشہ اگر کر دے اندر کوئی کھان واسطے چیز ہے تے منو دے دیو نا۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے پاس 3 کھجوراں پڑیاں نے، 3 کھجوراں اینو دے دتیاں نے۔ حضرات گرامی ہن ماں دا پیار ویکھیا جے، ماں دی محبت ویکھیا جے، 1 کھجور 1 بیٹی نو دے دتی، دوسری کھجور دوسری بیٹی نو دے دتی ہے۔ ہن کی چاہیدا سی تیسری کھجور آپ کھا لیندی، لیکن تیسری کھجور دے 2 ٹکڑے کر کے 1 ٹکڑا 1 بیٹی نو دے دیتا، دوسرا ٹکڑا دوسری بیٹی نو دے کے بیٹیاں کھا رہی نے تے ماں خوش ہو رہی ہے۔ لوگوں ماما دے کلیجے اللہ نے بڑے نرم بنائے نے، پتر کھا رہا ہوئے تے ماں دے دل نو سکون ملدا ہے، بیٹی کھا رہی ہوئے ماں دے دل نو سکون ملدا ہے۔ ویندے نہیں جے کئی ماواں تے ایسیاں نے جڑی غربت دی وجہ تو لوکاں دے گھراں اندر جا جا کر کے برتن مانج کے اپنی اولاد دی غذا دا انتظام کر دیا نے، لیکن افسوس اس وقت ہوندا ہے جدوں اے اولاد جوان ہو کر کے ماں باپ دے سر اندر جتیاں مارن لگ پیندی ہے، طرح طرح دے جملے کہندے جم کے ماں کیڑا تو ساڈے تے احسان کیتا ہے، نہ جمدی میں کسے اور تے گھر اندر پیدا ہو جاندا، نہ میرا ویر اپنی ماں دے سامنے انج دی گندی زبان استعمال نہ کریا کر، ادب کریا کر ماں باپ دا، احترام کریا کر ماں باپ دا۔ دیکھو ماں باپ دے دل اندر اولاد دا کتنا پیار ہے، 1 کھجور دے 2 ٹکڑے کر کے 1 ٹکڑا 1 بیٹی نو دتا، دوسرا ٹکڑا دوسری بیٹی نو دتا، چلی گئی۔ امی عائشہ گھر اندر موجود نے، میرے پیغمبر تشریف لے آندے نے، آقا علیہ الصلوۃ والسلام پوچھدے نے اے عائشہ اج بڑی پریشان پی نظر آمنی ہے۔ حضرات بعض واقعات انسان دے دل تے بڑا اثر کر جایا کردے نے، فرمایا عائشہ پریشان پی نظر آنی ہے۔ کیا اللہ دے رسول اج میں ایک بڑا عجیب واقعہ ویکھیا، ایک عورت تے نال 2 بچیاں سی، میرے پاس صرف 3 کھجوراں سی، 1 کھجور دی بیٹی نے کھا لئی،
دوسری کھجور دوسری بیٹی نے کھا لی، تیسری کھجور اندے دو ٹوٹے کر کے انہیں ایک ٹکڑا ایک بیٹی نو دے دیتا، دوسرا ٹکڑا دوسری بیٹی نو دے دیتا۔ اللہ دے پیغمبر میرے کول اور کوئی چیز بھی نہیں سی، وہ بھوکھی واپس چلی گئی اور میرے پاس کھجور نہیں سی جڑی ماں بھی کھا لیندی۔ حضرات گرامی میرے پیغمبر فرماندے نے جڑا دو بیٹیاں دی وجہ دے نال ازمایا گیا، یعنی کہ جنوں اللہ نے دو بیٹیاں عطا کیتیاں نے اور او اپنی اولاد دی پریشانی محسوس نہیں کردا، بیٹیاں دی ولادت تے غم زدہ نہیں ہوندا بلکہ اللہ دا شکریہ ادا کردا ہے، اللہ دی حمداں تے ثناواں بیان کردا ہے۔ میرے پیغمبر فرماندے نے دو بیٹیاں دی تربیت کرن دے والے جڑے ماں باپ نے کل قیامت والے دن بیٹیاں دی تربیت دی وجہ دے نال اللہ انہاں نو جنت دا حقدار بنا دے گا۔ حضرات بیٹی اللہ دی بہت بڑی نعمت ہے، بیٹی دی پیدائش تے پریشان نہیں ہونا۔ دیکھو بیٹی دی عظمت نو اللہ نے کیویں بیان کیتا، اور جڑی اسی آپس اندر وراثت تقسیم کرنے آ نا، اس وراثت دا معیار ہی اللہ تعالی نے بچی دے حصے نو بنا چھڈیا۔ آکھیا محبوب تواڈے کول کوئی سوال کرے بیٹے دا حصہ کتنا وے وراثت دے اندر، اونوں کہہ دیو دو بیٹیاں دے برابر ایک بیٹے نو حصہ ملے گا۔ لیکن آج بڑے افسوس دی بات ہے جہیز دی لعنت نے آ کر کے بچیاں نو وراثت تو محروم کر دیتا وے، بچیاں نو وراثت نہیں دیتی جا رہی، بچی دا حصہ گھر اندر کھادا جا رہا ہے، بہن دا حصہ بھائی کھا رہے ہیں، اور نال کہندے ویکھو جی ساڈی ہمشیرہ تے بڑی اچھی ہے، انہیں اپنے بھائی کو حصہ ہی نہیں لیا، بھائی نو حصہ ہی چھوڑ دیتا ہے۔ میں کیا اس طرح دیاں بے شمار خواتین میریاں بہناں مل جان گیاں جنہ اپنے بھائیاں کو حصے نہیں لے، کیا کوئی ایک اچھا بھائی بھی اس کائنات اندر دکھا سکتے ہو جن نے اپنی ہمشیرہ کو حصہ نہ لیا ہوئے بلکہ اپنا حصہ بھی ہمشیرہ نو دے دیتا جائے؟ دراصل معاشرہ اتنا زیادہ بگڑ چکے ہیں، اگر کوئی عورت حصہ طلب کر لیندی ہے کہندے حصہ تے تینوں مل جائے گا، لیکن حصہ لین والے دن تو بعد تیرے میرے رستے جدا ہو گئے نے، پھر تو ساڈے گھر اندر نہیں آنا، ساڈے دروازے تیرے واسطے ہمیشہ واسطے بند ہو چکے نے۔ کیا اسی تیری شادی دے موقع تے تیرے نکاح دے موقع تے ٹرک پر پر کے سامان نہیں دیتا؟ کیا اسی اتنے لوگاں دی روٹی نہیں پکا دیتی؟ کیا اتنے تولے تینوں زیور نہیں پہنا دیتا؟ جو تو کیتا وے اپنی خوشی نال کیتا ہے، اندا شریعت دے نال کوئی تعلق نہیں ہے۔ شریعت جس چیز دا حکم دے رہی ہے، جس طرح تیرے بیٹے دا حصہ مقرر ہے اسی طرح تیری بیٹی دا حصہ مقرر ہے۔ بیٹی نو ہر صورت دے اندر وہ حصہ دے، اگر تیری غفلت دی وجہ دے نال تیری بیٹی دا حصہ تیرے بیٹے کھاندے رہے، ساری زندگی حرام کھاندے رہے، کل قیامت والے دن اللہ دی عدالت دے اندر کی جواب دویں گا؟ تو میرے بھائیو، پہلی بات کہ انسان دا عقیدہ ہونا چاہیے اولاد عطا کرنے والا صرف اللہ ہے۔ دوسری بات جدو اللہ اولاد عطا کرے، بیٹا عطا کرے تو تب، بیٹی عطا کرے تو تب، اپنی اولاد جو بھی اللہ عطا کرے اللہ دی رضا تے راضی رہنا ہے۔ اور تیسری بات کہ اپنی اولاد دی دین تے تربیت کرنی ہے، ان کا نتیجہ کی نکلے گا؟ میرے محبوب نے فرمایا، آخری بات سنیا جے، میرے محبوب نے فرمایا انسان فوت ہو جاندہ ہے، تمام اعمال دا تعلق انسان نالو ٹوٹ جاندہ ہے، منقطع ہو جاندہ ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے لیکن تین اعمال ایسے نے جنہ دا مرن تو بعد بھی انسان نو صدقہ جاریہ رہندا ہے، جنہ
جنہ دا اصال ثواب ہوندا رہندا ہے۔ حضرات اے وے اصل اصال ثواب۔ میرے محبوب نے فرمایا کسی نو علم سکھا گیا، دین پڑھا گیا، قرآن پاک پڑھا گیا، حدیث شریف پڑھا گیا، یا جتنے قرآن و حدیث پڑھیا جاندا ہے ایسی جگہ بنا، ایسی جگہ نو بنا گیا، ایسی جگہ دا معاون بن گیا۔ فرمایا لوگ علم حاصل کرتے جا رہے نے، اس فوت ہوئے نو ثواب ملدا جا رہا ہے۔ دوسرا میرے محبوب نے فرمایا یا پھر اپنے ہاتھ دے نال کوئی ایسا صدقہ جاریہ کر گیا، لوگ فائدہ اٹھا رہے نے، اس نو ثواب مل رہا ہے۔ تیسرے نمبر تے میرے محبوب نے فرمایا نیک اولاد انسان دنیا تے چھوڑ کے جائے، اولاد نیکیاں کرتی رہے گی، اے نیکیاں کرن دی برکت دے نال اللہ ماں باپ دے جنت اندر درجات بلند کردا رہے گا۔ اللہ سانو صحیح معنی اندر ان باتاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ اشہد ان محمد رسول